جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تیوں ماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا مولا میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تینا نا رسول میرا نام حسین تینا نا رسول میں حیدر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تینا نا رسول شیخ میں اے باطل دا پلہ پڑھنے میں نہیں آیا میرے نال بچے لڑن میں نہیں آیا اے باطل دا پلہ پڑھنے میں نہیں آیا میرے نال بچے لڑن میں نہیں آیا توجہ تیرے نال لشے کر تو سانال لشے کر میرے نال سے گئے تو سانال لشے کر میرے نال سے گئے اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول تو سانال لشے گئے میرے نال سے گئے اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول شیر بڑا خاص ہے جے دشمن ہو میرے جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت چھوڑو کیونکہ تلاوت ہو گئے دے تسی جس قرآن دی تلاوت ہو گئے دے تسی جس قرآن دی او دا میرے نانا تے ہو یا نزولے تلاوت ہو گئے دے تسی جس قرآن دی او دا میرے نانا تے ہو یا نزولے اے کوفی کی جانڑے میرا کی وقار آئے ہائے میرے نال میرا پروردگاری اے کوفی کی جانڑے میرا کی وقارے مینو جاندہ میرا پروردگاری نہیں منظور مینو اے بیت یزیدی اے سارا قبیلہ کوہاڑا قبولے نے منظور مینو اے بیت یزیدی اے سارا قبیلہ کوہاڑا قبولے نہ تختہ دلوڑے سبحان اللہ نہ تختہ دلوڑے نہ تاجاں
نہ تختہ دلوڑے نہ تاجہ دلوڑے نہ پانی نہ دولت نہ راجہ دلوڑے اے جس تخت دامان کردہ یزید اے جس تخت دامان کردہ یزید قسم رب دے او میرے قدماں دی دھوڑے اے جس تخت دامان کردہ یزید قسم رب دے او میرے قدماں دی دھوڑے. اور آخری شعر ہے میں حیدر دا جانی آہا میں زہرا دا چینا کرو یاد لوگو میں اوہو حسینہ میں حیدر دا جانی میں زہرا دا چینا کرو یاد لوگو میں اوہو حسینہ محمد نمازہ دے اندر میرے لئے محمد نمازہ